واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی پیارے رب دے اگے رونے دی واہ صدقے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو واہ لذتی رات قیام اندر نشے واوانی پاک جام اندر اٹھ پی کے ویخ قیام اندر تینو لنگ گئی رات اتانے نو واللزتی رات گریا زاری دی وچ نفلا رات گزاری دی واوا نیندر اس خماری دی اگ لاوا میں لیف سرانے نو اور چھڑ منجی نہ نیند پیاری کر فجر لے چھڑ دیا اگر منجی بول دے نہیں فجر باج بات پڑھو گے بیہ دیا جائے اللہ سویرے جمعہ نہ ہوندہ دے میں فجر پڑھا کے ٹور جاندہ ہے ڈاکٹا مسئلہ چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھ مسلے تے سواری کر ڈگ سجدے گریا زاری کر او در رو رو عرش ہلا دے تو اور جیڑی اکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے اتھرو سٹ دی نہیں جتھوں روکیاں اوتھوں ہٹ دی نہیں تتا سرم جو اس وچ لگا دے تو والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذاب ان الحمد للہ نحمده ونستعینه ونستغفر ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وَكُلَّ بِدْعَةٍ ضَلَالَةٍ وَكُلَّ ضَلَالَةٍ فِي النَّارِ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد
ربی اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فأولئك يدخلون الجنة يرزقون فيها بغير حساب من عمل صالحا من ذکر او انثى نیک عمل کرنے والا مرد یا عورت وہو مؤمن پھر او مومن بھی ہے فَأُولَئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ قیامت دے دن اسی انہوں جنت داخل کر دیاں گے یرزقون فیہا بغیر حساب یہ بغیر حساب تو ہی جنت دے اندر رزق دیتے جان گے سامعین محترم ہما قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسطے جیڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لجپال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجید وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسم صاحبوں اور ساتھیوں تھوڑی میری ملاقات دا سبب ساڑھے انتہائی محترم اور انتہائی مکرم حافظ محمد عارف شاکر صاحب رحمت اللہ علیہ جتھے لیٹے نے اللہ انہاں دی قبر تے کروڑا رحمتہ نازل فرمائے اللہم ادخلہ الجنت الفردوس وعیذہ من عذاب القبر ومن عذاب النار اللہم نور قبرہ اللہم برد قبرہ اللہم وسع قبرہ اللہم اجعل قبرہ روضۃ من ریاض الجنہ اونا دے بھائی چودھری عاشق جٹ صاحب او سبب بنے آج دا پروگرام درس دا اونا نے لیا ہے اللہ تعالیٰ اونا دی یہ کوشش اور کاوش اور محنت نو اللہ قبول فرمائے اور چودھری صاحب نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرمائے
اسٹیج تے حضرت قاری محمد ارشد صاحب اور دیگر علماء خطابات تشریف فرما نے، میرے انتہائی محترم بھائی دوست بزرگ اور انتہائی مکرمات میریاں ماما بہنا بیٹیاں سارے بڑی کثیر تعداد دے اندر تشریف لے آئے ہو۔ مسجد دی جگہ جڑی وہ تنگی داماں دا شکوہ کر رہی، شدت دی گرمی ہے، جلسہ باہر رکھنا چاہیے ہی، اسٹیج باہر لگنا چاہیے، تو لہذا انشاءاللہ یہ اج دی گرمی ساڑھے ساریاں دی جہنم دے کولو آزادی دا سبب بن جائے کہ سانو یہ گرمی مہنگی کوئی۔ اللہ تعالیٰ تھوڑے ساریاں دا آنا اپنی بارگاہ دے اندر قبول کر کے قیامت نو ذریعہ نجات دے۔ ماشاءاللہ قاری محمود صاحب اور دیگر ساڑھی جماعت دے علماء تشریف فرما نے۔ میں قرآن پاک دی جس آیت مقدسہ نو تلاوت کیتا ہے، اس دے اندر اللہ رب رحمان نے یہ سورہ مومن دی آیت ہے، من عمل صالحا من ذکر او انثى، نیک عمل کرنے والا مرد یا عورت ہے۔ نیک عمل صرف مرد ہی نہیں کر دے، عورتاں بھی بڑیاں بڑیاں نیک اسلام دی ہسٹری دے اندر گزریاں۔ میں اگلے دن ایک کتاب پڑھ رہا سا، انہیں لکھیا کہ بیبیاں انیاں کو نیک گزریاں نے، اگر وہ عورت اپنا دامن نچوڑے تے آسمان دے فرشتے او دے نچڑے ہوئے دامن نہ وضو کر، یعنی مردان دی بنسبت میں بات کر رہے ہیں۔ اماں جی ختیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہ، یہ بھی ایک عورت دا ہی نام ہے جدے واسطے آسمان تو جبریل رب دا سلام لے کے آیا کردہ سی۔ حضرت اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ، یہ بھی ایک عورت دا نام۔ آقا فرماندے نے عائشہ 3 دن فی ثلاثۃ لیال، 3 دن جبریل ایک رومال دے اندر تیری تصویر لے کے آندا رہا ہے، تے میں جدوں کھولنا سا تو ہونی سا، تے نال ہی جبریل آندا ہی زوجتک فی الدنیا والآخرہ، محبوبہ ہے تیری دنیا چ بھی بیوی ہے تے آخرت چ بھی بیوی۔ تے نبی علیہ السلام نے فرمایا عائشہ تو زوجتی فی الجنہ، عائشہ جنت چ بھی میری بیوی ہوئے گی۔ اور اگلے دن میں سیر و علام النبلاء پڑھ رہا سا، آقا فرماندے نے عائشہ جدوں میں سوچنا کہ تو جنت چ میری بیوی ہوئے گی تے میری موت دیاں سختیاں بھی آسان ہو جاندیاں۔ اور آقا فرماندے نے عائشہ اس سامنے جبریل کھڑا ہے، تیرے واسطے رب دا سلام لے کے آیا ہے۔ مریم بھی ایک عورت دا نام ہے جدے نام تے اللہ نے پوری سورہ مریم ہی نازل کر دی تھی، جدی پاک دامنی چ اللہ نے دودھ پیندے عیسیٰ نو بلا دیتا، یعنی ایتھے دودھ پیندہ بچہ بولے ہے۔ یوسف نبی دی واری آئی تے دودھ پیندہ بچہ بولے ہے، جریج دی واری آئی تے دودھ پیندہ بچہ بولے ہے، تے جدوں اماں عائشہ صدیقہ دی واری آئی عرش تو رب سچا بولے۔ یعنی عورتاں ہے نے تے ولی نے پیدا ہوئے نے، نبی پیدا ہوئے نے، عورتاں دے وچوں ہی پیدا ہوئے نے۔ عورت نو اللہ نے مقام بڑا دیتا ہے۔ پیغمبر دے آن تو پہلے عرب دی سرزمین چ عورتاں دیاں منڈیاں لگ دیاں سی، لیکن جدوں اسلام آیا ہے، آقا آئے، فرمایا ہے عورت منڈیاں دا مال نہیں، یہ گھر دی زینت ہے۔ عورت دا معنی ہی پردہ ہوندا ہے، جیڑی عورت پردہ نہیں کر دی عورت کہلان دی حقدار نہیں۔ جیڑی عورت گھر دی چار دیواری چو بے پردہ ہو کے باہر نکل دیئے، کمزوری او دے خامن دیئے، او دے بیٹیاں دیئے، او دے پائیاں دیئے۔ تو لہٰذا عورتاں اسلام دے اندر بڑیاں بڑیاں نیک گزریاں، جدو اسلام آیا ہے
جس عورت نو منڈی دے اندر ویچیا جاندا سی، فروخت کیتا جاندا سی، ہن یہی عورت جدو ماں باپ دے گھر چ پیدا ہوندی ہے، ماں باپ دے جگر دا ٹکڑا بندی ہے، جدو یہ جوان ہوندی ہے، بھراواں دی غیرت بندی ہے، جدو یہ شادی ہوندی ہے، خاوند دی عزت بندی ہے، جدو اللہ اینو بچی بچہ عطا کر دیندے نے، پھر یہی عورت ماں بندی ہے، جدو ماں بندی ہے اللہ دے قدماں تھلے اپنی جنت نشاور کر دیندا۔ من عامل صالحا من ذکر او انثى، نیک عمل کرنے والا مرد ہے یا عورت ہے۔ اگے دوسری شک کی ہے وَهُوَ مُؤْمِنٌ، وہ ایماندار بھی، یہ نہ ہوئے اعمال بڑے نے لیکن عقائد کے اندر شرک دی ملاوٹ ہے، انہاں اعمال تے اتے پیغمبر دی مور نہیں۔ بڑی توجہ نہ میری گفتگو نو سماعت فرمانا ہے، کامل استغراق نہ، جدے عقائد دے اندر شرک دی ملاوٹ ہے اتو آواز آوندی ہے مینوں تیریاں نمازاں تے نیکیاں دی لوڑ ہی کوئی نہیں۔ 18 نبیاں دا نام لے کے اللہ نے کہا وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ، اگر 18 نبی بھی میری ذات نہ شرک کر دے میں انہاں دی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دے۔ لَإِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ، میرے محبوب پیغمبر منو تیرنا پیار بڑا ہے، تیری ہر ادا نو میں اپنا قرآن بنا کے آسمان تو زمین تے نازل کیتا ہے۔ میرے محبوب جی اگر تسی بھی میری ذات نہ شرک کرو میں تھوڑی زندگی دے اعمال بھی تباہ و برباد کر دیا۔ انما المشرکون نجس، مشرک پلیت ہوندا ہے ناپاک ہے، خواہ فیصلہ آباد دا ہوئے، خواہ لاہور دا ہوئے، قصور دا ہوئے، پسرور دا ہوئے، سیالکوٹ دا ہوئے، مکے دا ہوئے، مدینے دا ہوئے، کدوں دا بھی مشرک مشرک ہی۔ وَمَن يُشْرِكْ بِاللَّهِ فَقَدْ حَرَّمَ اللَّهُ عَلَيْهِ الْجَنَّةَ، مشرک تے اللہ نے ہمیشہ جنت نو حرام کر چلے۔ إِنَّ اللَّهَ لَا يَغْفِرُ أَن يُشْرَكَ بِهِ وَيَغْفِرُ مَا دُونَ ذَلِكَ لِمَن يَشَاءُ، اللہ نے سارے گناہ معاف کر دیاں گا، شرک میں معاف نہیں جے کر۔ پھر تیسرے پارے دی آخری آیت ہے اللہ نے مشرک میری زمین نو سونے نہ بھی بھر دے میں مشرک دا سونا بھی قبول نہیں کروں۔ جب تک انسان مومن نہیں ہوئے گا، مومن کنوں کیا جاندا ہے؟ اقرار باللسان، تصدیق بالقلب تے عمل بالجوارے، یہ تین چیزاں نے۔ زبان نہ اقرار کردا ہے اللہ ایک کے، مشکل کشا ایک کے، حاجت روا ایک کے، مختار کو لے کے۔ پھر دل نہ تصدیق کردا ہے واقعی اللہ ایک کے، واقعی وہ رسول ایک کے، واقعی وہ آخری نبی ہے۔ پھر نمازاں پڑھدا ہے، روزے رکھدا ہے، نیک اعمال کردا ہے، اے بندہ مومن ہے۔ ایک بندہ زبان نہ اقرار کردا ہے، لا الہ پڑھدا ہے لیکن دلوں تصدیق نہیں کردا، بندہ منافق ہے۔ ایک بندہ زبان نہ اقرار کردا ہے، دلوں تصدیق کردا ہے، نماز نہیں پڑھدا، روزہ نہیں رکھدا، قرآن نہیں پڑھدا، اذکار نہیں کردا، حج عمرہ نہیں کردا، یہ بندہ فاسق فاجر ہے۔ ایک بندہ ہوئے جڑا زبان نہ اقرار نہیں کردا، دلوں تصدیق نہیں کردا، عمل بھی چنگا کوئی نہیں، یہ بندہ پکا کافر ہے۔ ہن اللہ نے جتھے گل نیک اعمال دی کیتی ہے نال انہیں گل عقیدے دی بھی کیتی ہے۔ ان الذین آمنوا وعملوا الصالحات، اتھے عقیدہ پہلے نے، اعمال صالحہ بعد چلے۔ اتھے اللہ نے کہا الا من تاب وآمن وعمل عملا صالحا، توبہ تو بعد ایمان ہے، اگر ایمان نہیں تو توبہ بھی قبول نہیں، اگر عقیدہ درست نہیں تو اللہ نے تیری توبہ دی بھی لوڑ نہیں۔ مگر او بندہ جنہیں توبہ کی تھی، ایمان لے آیا، عمل نیک کیتے نے، اللہ نے پھر میں کی کرانگا، میں دی زندگی دے گناہاں نو بھی نیکیاں چ تبدیل کر دیا۔ فَأُولَٰئِكَ يُبَدِّلُ اللَّهُ سَيِّئَاتِهِمْ حَسَنَاتٍ۔ قرآن دے اسلوب بیان وال ذرا غور کیجئے تو میرے بھائیوں، عقیدہ دنیا دی بڑی وڈی نعمت، تے جڑا معاہد ہے او دے نہ رب نو پیار بڑا ہے تے مشرک نہ رب نو ویر بڑا ہے۔ یہ گل سن لو، معاہد جنہ بھی گناہگار ہے او دے گناہاں چ شرک دی ملاوٹ نہیں۔ قیامت دا دن ہوئے گا، صحیح مسلم دی روایت ہے،
ایک بندہ اللہ دی عدالت چاہے گا بڑا گھبرایا اللہ دے نے نیڑے آ وئی ہور نیڑے ہو قریب کر کے رب دے تے اپنی رحمت دی چادر پا دیں گے انہوں رحمت دی چادر چ لقا لین گے پورے میدان محشر کو تے اس طرح پلو چوکے نا رب اپنا چہرہ اندر داخل کرن گے انہوں کہن گے گل اے تو مواحد ہے تیرے گناہاں چ شرک دی ملاوڑ نہیں تینوں جہان کولوں لکا کے تاں پوچھن ڈیاں 10 گناہ کیتے سنی یہ ہن اللہ دے چہرے دا جلال تے جمال ویکھ کے بڑا گھبرا گیا ہے اللہ دے نے نہ گناہاں دا تیری بیوی نو بھی نہیں پتا صرف مینوں پتا ہے جیڑی دن رات دی ساتھن سی تو او دا لباس ہے او تیرا لباس سی انہوں بھی نہیں پتا یا تینوں پتا ہے یا مینوں پتا ہے تے 10 گناہ کیتے سنی ایک کو ڈردا ہی آندا اللہ جی ہو گئے فرمایا تیرے کو ہو گئے تے میں تینوں معاف کر چھڑے مشرک جیڑا ہے اس ساری رات ایک لت تے کھلو کے عبادت کرے تے لمیاں نمازاں پڑھے روزے رکھے اتو آواز ہوندی ہے عاملۃ ناصبہ تسلا نارا حامیہ عمل کر کے تھک کے چور ہو گئے ناصبہ عربی دے اندر اس ڈاچی نو کہیں دے نے جیڑی وزن چک کے تھک کے چور ہو جاتی چور ہو گئے لیکن وہ دے باوجود جہنم سے جان گئے کیوں انہاں دے اعمال تے مدینے والے مصطفیٰ دی مور نہیں جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہے ڈافس ہے ساڈا مکہ مدینہ اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں اس واسطے میرے بھائیوں من عامل صالحا من ذکر او انثى توجہ میرے بار رکھے میں ایک مضمون دے ایسے آیت دے ارد گرد ہی رہنے اور انشاءاللہ میرے انتہائی محترم چودھری عاشق جٹ صاحب نے کہا جی قرآن بہتا سنانا ہے تو میں انشاءاللہ کوشش کرانگا جی رکوعاں دے رکوع ہی قرآن پڑھ دیں اگلیاں پہلیاں کسراں ساریاں نکل جائیں سنو گے نا انشاءاللہ ہاں انشاءاللہ ذرا غور کیجئے میں پہلے ذرا تمہیدی 4 گلاں کر لاں نیک عمل کرن والا مرد ہے یا عورت میرے بھائیوں گناہگار ہر انسان ہے یہ نہیں کہ میں گناہگار نہیں یا قاری صاحب نہیں یا قاری محمود صاحب نہیں یا علماء نہیں اسی نہیں ہر انسان گناہگار ہے سوائے نبی تو دنیا دی ایک کوئی ہستی ہے جیڑی معصوم عن الخطا ہے وہ میرے محبوب دی ذات ہے بس گناہ ہر انسان کو ہوتا ہے لیکن نبی علیہ السلام نے کی فرمایا آقا فرماندے نے کل بنی آدم خطاء وخیر الخطائین التوابون ہر بندہ گناہگار ہے لیکن دنیا دا سب تو بہترین گناہگار کون ہے جڑا گناہ کردا ہے تے توبہ کردا ہے یہ دنیا دا سب تو بہترین گناہگار اور دوجی حدیث کیڑی ہے التائب من الذنب کمن لا ذنب لہ توبہ کرنے والا اس طرح ہے جویں انہیں زندگی چ کدی گناہ کیتا ہی کوئی نہیں تو قرآن چ اللہ کی کہہ رہے ہیں الا من تاب وآمن وعمل عملا صالحا فاولئک یبدل اللہ سیئاتہم حسنات اللہ نے توبہ کرے گا میں تیری زندگی دے گناہ بھی نہیں کیا ہر بندہ گناہ لیکن گناہ حکیم لقمان نے اپنے بیٹے نو ایک بات کہی سی یہ نسخہ نوٹ کر فرمایا بیٹے گناہ کر ضرور کر پر گناہ انہاں کو کریں جنہاں کو تیرا میرا جسم جہنم دی اگ نو سہ لے انہاں کو گناہ کرن دی تھانوں بھی اجازت ہے اگر ساڈا جسم جہنم دی اگ نو سہ سکدا ہے نا پھر گناہ کرو دوجی بات کہی بیٹے گناہ کر ضرور کر پر گناہ اس جگہ تے کرنا ہے جتھے تیرا رب تینوں دیکھدا نہ ہوئے اس جگہ تے گناہ کرن دی اجازت ہن او جگہ لبو جتھے رب ویندا رہے
اللہ دا ویکھنا بھی لا محدود, سننا بھی لا محدود. اللہ نے کالا شاہ پتھر ہوئے تے کالی کیڑی چل دی ہوئے, کالی کیڑی جیڑی ہے نا تے کالی شاہ رات ہوئے تے عرش معلا تو چلن والی کیڑی نو وینا بھی تے او دے قدماں دا کھراک بھی سننا. تیسری بات کہی بیٹے گناہ کر ضرور کر, پر گناہ زمین دے اس ٹکرے تے جا کے کریں جڑی زمین تیرے رب نے بنائی نہ ہوئے. اس زمین دے ٹکرے تے گناہ کرو میرے بھائیو جڑی اللہ نے بنائی نہیں. تے جے زمین دی انچ انچ دا مالک اللہ ہے تے ہر جگہ تے وہ ڈائریکٹ ویکھ رہے ہیں. تے جسم ساڈا اے دھوپ برداشت نہیں کر سکتا تے جہنم دی اگ نو کیویں برداشت کرے گا؟ تے پھر اسی گناہ کرنے کیوں؟ اگر اے ہی گل ذہن دی تختی تے منقش کر کے لے جائے نا تے تیری میری زندگی گناہاں کولوں بچ کے جدوں گزرے گی نا تے پھر اتوں ایک آواز آوندی ہے, رب قسماں چک چک کے گل کہندے نے. کی آندے نے؟ فرمایا بسم اللہ الرحمن الرحیم والشمس وضحاها والقمر اذا تلاها والنهار اذا جلاها والليل اذا يغشاها والسماء وما بناها والارض وما طحاها ونفس وما سواها فألهمها فجورها وتقواها. اگے کیے قد افلح من زکاها وقد خاب من دساها. قسمہ قرآن, اللہ میں تیرے قرآن تو قربان جاواں, اللہ قسمہ اٹھا رہے نے. والشمس وضحاها, اور دنیا دے لوگوں مینوں سورج دی قسم ہے جڑا اپنی روشنی پورے جہان تے پھیلا دیندا ہے. والقمر اذا تلاها, دنیا دے لوگوں مینوں چاند دی قسم ہے جدوں او روشن ہوندا ہے. فرمایا والنہار اذا جلاها, مینوں دن دی چٹیائی دی قسم. واللیل اذا یغشاها, مینوں رات دے اندھیرے دی قسم جدو رات چھا جاندی ہے. والسماء وما بناها, مینوں آسمان دیاں بلندیاں دی قسم. والارض وما طحاها, مینوں بچھی ہوئی زمین دی قسم. الگے اللہ دے نے قد افلح, اس تو پہلے فالہمها فجورها وتقواها. او انسانا تینوں میں دو راہ دیتے نے, ایک راہ اچھائی دئی, ایک راہ برائی دئی. اچھائی دا اختیار کرے گا تے جنت دے دروازیاں تے حوراں تیرا انتظار کرن دیاں, تے اگر تو گناہ برائی دا رستہ اختیار کرے گا تے یاد رکھ پھر جہنم جیڑی یہ تیرا انتظار کر رہی ہے. وہ جہنم کہ قیامت دے دن جنہوں میدان محشر کے اندر 4 ارب 90 کروڑ فرشتیاں نے پکڑیا ہونا ہے, تے پھر بھی وہ جہنم جیڑا داردہ ہوئے گا, چنگاردہ ہوئے گا. یہ ساریاں دو راہ نے, ایک اچھائی دا ہے, ایک برائی دا ہے, ایک تقوی دا راہ ہے, ایک نیکی دا راہ ہے, ایک بدی دا راہ ہے. تے اگے اللہ کی آندے نے, اللہ آندے نے قد افلح من زکاها. یہ ساریاں قسمہ چوکے نا رب, اینیاں 6 کو قسمہ رب نے چکیاں نے. تے گل اینڈ تے ہی کیتی ہے, تحقیق وہ بندہ فلاح پا گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں تو پاک کر لیا ہے. اگلی آیت کی ہے وَقَدْ خَابَ مَنْ دَسَّاهَا, وہ بندہ تباہ و برباد ہو گیا ہے جن نے اپنے آپ نو گناہاں چ دب لیا ہے. کیتے اللہ فرماندے نے قَدْ أَفْلَحَ مَنْ تَزَكَّىٰ وَذَكَرَ اسْمَ رَبِّهِ فَصَلَّىٰ بَلْ تُؤْثِرُونَ الْحَيَاةَ الدُّنْيَا وَالْآخِرَةُ خَيْرٌ وَأَبْقَىٰ. او بندیا اگر تو نیکیاں کر کر کے گناہ
गुनाहां को बच के अपनी जिंदगी गुजार के जाएगा। मेरे पैगंबर दी अदालत लगी है, एक कौन वाला बारो सहाबी आंदा है, आन के आंदा महबूब जी मैं बड़ा ही परेशान हाँ, मैनू एक परेशानी खाई जाती है, गुनाह कोलों नहीं बचिया जाता, ते महबूबा कोई ऐसा वजीफा दस दिओ, ऐसा कोई जिक्र दस दिओ, ऐसा कोई कुलिया दस दिओ जिदे ना मैं गुनाहां कोलों बच जावां। ओ पिंड दे ती चक दे बासियो, इर्दा गिरद तो आने वालों, कुरान दे परवाने हो, मेरे नबी ने अज तो 1500 साल पहले जेड़ा वजीफा दसिया वो वजीफा मैं ते तू भी अज सुन लवो ना, जेड़ा कुलिया दसिया आका फरमांदे ने ओ मेरे यारा अज तो बाद जदों तू दुनिया च सफर करे किते भी होए, अज तो बाद तू ज़हन च ए सोचना मेरे नाल मेरा रब भी है। जदों तेरे ज़हन च होएगा ना कि मेरा रब मेरे नाल है, फिर तू गुनाह नहीं करेगा, ते हर गुनाह नू छोटा समझ के करना नहीं, हर नेकी नू छोटा समझ के छड़ना नहीं। बाज़ दफा वड्डियां नेकियां नहीं उत्थे काम आउंदियां जिथे छोटियां नेकियां दी वजह तो रब जन्नत दे छड़े, बोलदे नहीं। ओ कुत्ते नू पानी पियाया सी ना बीबी ने, जिहड़ी ज़माने दी बदकारा औरत है, बुखारी दी रिवायत है, ते रात बदकारी करके जा रही है, जिस्म दा पलीत है, कपड़े पलीत ने, जिन्नू पानी पियाया कुत्ता भी पलीत है, ते रब की आंदे ने मैनू तेरी अदा इन्नी पसंद आई है, मैं तेरी जिंदगी दे गुनाहां नू बदकारियां नू नेकियां च बदल के तेरे नाम जन्नत अलाट कर दी है। ओ गफूरुर रहीम है। कई बंदे आंदे ने ना फलाना दोस्त की है, फलाना जन्नती है, सही बुखारी चाहता है जेड़ा बंदा लोगों को दोजख दे टिकट देंदा, रब आंदे ने जिन्हां नू दोस्त की आंदा ये जन्नती ने, तू जहन्नमी है, तू जन्नत दोजख दा ठेका चुकी है। मुस्लिम दी रिवायत है एक छोटा भाई उत्ते रहिंदा, वड्डा उत्ते रहिंदा, छोटा थल्ले रहिंदा, छोटा तहज्जुद गुजार है, इबादत गुजार है, जेड़ा उत्ते वड्डा है, ते जेड़ा छोटा है वो बदकार है, वो शराबा पींदा बदकारियां करदा, ते वड्डा जेड़ा है वो तहज्जुद गुजार है। एक दिन छोटे से ज़हन च आया मेरी भी कोई जिंदगी है, मैं दिन रात वो नेमत खा के बगावत करना, अज रात मैं उत्ते जाना है, जो मेरा वड्डा भाई काम करेगा वो मैं करना, अज तो बाद गुनाह नहीं करनी। ते वड्डे दे ज़हन च शैतान ने की पाया, शैतान उत्थे डाका मारदा जिथे माल बहुता होए, नेकां नूं शैतान बहुता पैंदा, ते जेड़े बद ने वो ते आंदा अगे ही मेरे ने, उन्हें जाके ज़हन च पाई लै तेरी भी कोई जिंदगी है, तू मत्थे घसा घसा के जिंदगी गुजार छड़ लगा, गोडे रगड़ रगड़, उन्हें कहा जो मेरा छोटा भाई करता मैं भी वही करना, मैं थले जाना है। उतला जिहड़ा है वो गुनाह करने वास्ते थले आ रहा है, ते थले वाला बदकार जिहड़ा तौबा करने वास्ते उत्ते जा रहा है। ये पौड़ियां तो तां चढ़दा, उतला थले उतरदा, ओदा पैर उत्तों थुड़किया, आका फरमांदे ने पौड़ियां च आन के छोटे ते डिग्गा, जान दुआ दी निकल गई, वड्डा जिहड़ा है वो जहन्नम च जाएगा, छोटा जिहड़ा है वो जन्नत च जाएगा। इस वास्ते मौला बड़ा गफूर रहीम है, तू रहम कर दे जरा ना अकना है, ना फरमानियां तेरियां असी कर दे, पर तू रहमत दी नजर ही तकना है, असी ऐब कर दे भावें थक जाइए, तू बख्श दा मूल ना थकना है। इस वास्ते मेरे भाईओ जदों असी नेकियां करते रवांगे ना, ते फिर की होएगा, एक पैगाम आएगा किथों, आसमान तो। फरिश्तियां ने इस तरह जन्नत दे ना बेहतरीन रुमाल लए ने, जदों तेरी मेरी रूह कब्ज करने वास्ते आउणगे ना, ते नाल रूह निकल रही है, ते आका फरमांदे ने दी रूह में निकलती है जिवें मशक चो आसानी ना पानी निकल जाता है, इस तरह रुमाल ने ते नाल आंदे ने या अय्यतुहन नफ्सुल मुतमइन्ना इरजई इला रब्बिकी राज़ियतम मरज़िया फदखुली फी इबादी वदखुली जन्नती। अल्लाह सानू भी इन्हां लोकां जो कर दे।
سیر و علام النبلاء دے اندر علامہ ذہبی رحمہم اللہ نے ایک روایت نقل کی دی ہے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما انہاں دی قبر جڑی ہے طائف دے اندر ہے، اور طائف دے اندر بہت بڑی مسجد ہے جدا نام عبداللہ بن عباس ہے، اس مسجد دے نال ایک لائبریری ہے جس لائبریری دا نام ہی عبداللہ بن عباس ہے، اس لائبریری دے اندر آج بھی وہ پتھر پے نے جنہ پتھران دے ہوتے عبداللہ بن عباس نے خود قرآن لکھے ہے۔ قاری صاحب وہ پتھر میں ویکھ کے آئے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما ایک کون نے جنہ تہجد ویلے نبی واسطے ایک لوٹا پانی دا پریا ہے تے او لوٹا ہی کام کر گیا ہے۔ جگاں دے پیر اٹھ دینے تے ویکھیا لوٹا پریا ہے پانی دا، میمونہ تو پریا ہے؟ اللہ رسول نہیں، فرمایا بچے نے پریا ہے۔ نبی نے اپنے نبوت والے ہاتھ چکے، اللہم علمہ الکتاب وفقہہ فی الدین، اللہ میرے عبداللہ نو قرآن دا علم دے دے دے، دین دی سمجھ دے دے۔ 12 سال دی عمر جب عبداللہ بن عباس نو اللہ نے مفسر قرآن بنا چھڑیا، اور جیڑی تفسیر عبداللہ بن عباس کرتے سن کوئی صحابی نہیں سی کر سکتا۔ سبحان اللہ۔ ایک دفعہ عمر نے انہوں اپنا مشیر خاص بنایا، جیڑے اکابر بڑا بڑے صحابہ سن نا بڑھرے، وہ کہنے لگا 12 سال دے بچے نے عمر ایڈا بڑا ہوتا دے چھڑی، فرمان لگے آجو مسجد نبوی جنو جنو اعتراض ہے، اذا جاء نصر اللہ والفتح ورأیت الناس يدخلون فی دین اللہ۔ اس سورت کی تفسیر بیان کرو بھائی، جیڑے گلاں کر دے سو کوئی کچھ کردا کوئی۔ فرمایا آخر تے فرمایا 12 سال دے لڑکے عبداللہ بن عباس تو تفسیر بیان کر، تے عبداللہ بن عباس نے کوئی گل کی تھی، فرمان لگے اے سورت میرے محمد دی موت دا سنیہ لے کے آئی ہے۔ تو جڑے اکابر سے اٹھ پہ کہنے لگے ہی الفاظ واپس لینے ہاں، اور ساڈی نال ایک شرط ہے اس مسجد نبوی دے اندر قرآن دا علم پڑھان واسطے عبداللہ بن عباس نو مقرر کیتا جائے، اے قرآن کی تفسیر قرآن دا علم سانو پڑھائے گا، اسی چٹیاں داڑیاں والے 12 سال دے کے کولوں پڑھاں گے۔ انہاں نو جدوں موت آئی نا طائف دے اندر تے انہاں نو نوا کے تے کفن دے کے رکھیا گیا ہے، تے ایک سفید رنگ دا بڑا خوبصورت پرندہ ہے، وہ آن کے انہاں دے کفن چ وڑ گیا۔ تھوڑی دیر انتظار کیتا لیکن وہ پرندہ نہ نکلیا، پھر پرندہ نکلدا ہی دفن کرنے ہیں، وہ نکلدا نہیں، تے ساتھیاں نے انہاں دی میت نو چوک کے لاہ چ رکھیا ہے، پھٹے جوڑ کے مٹی پا دیتی، یہ قبر مکمل ہو گئی، تے دعا لگے نے کرن تے قبر دے سرانے چو آواز آوندی ہے، یا ایتھا النفس المطمئنہ ارجعی الی ربک راضیۃ مرضیہ فادخلی فی عبادی وادخلی جنتی۔ اس واسطے اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنة يرزقون فيها بغیر حساب۔ قرآن دا ایک اور مقام سن لو، اللہ فرماندے نے وَمَن يَعْمَلْ مِنَ الصَّالِحَاتِ مِنْ ذَكَرٍ أَوْ أُنثَىٰ وَهُوَ مُؤْمِنٌ فَأُولَٰئِكَ يَدْخُلُونَ الْجَنَّةَ وَلَا يُظْلَمُونَ نَقِيرًا۔ اوے نیک عمل کرنے والا مرد ہے یا عورت ہے تے مومن ہے، اللہ فرماندے نے اسی قیامت نو انہاں نو جنت چ داخل کران گے، انہاں اُتے ذرہ برابر بھی جڑا ظلم نہیں کیتا جائے گا۔ ایک اور قرآن دا مقام سن لو، اللہ فرماندے نے من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فلنحيينه حیاتا طیبہ۔ نیک عمل کردا مرد تے عورت، انہاں دی زندگی نیک عمل کردیاں گزر
جاندی ہے اللہ فرماندے نے ایک وقت آندا ہے سی انہاں دی زندگی نو پکیزہ بنا دینے اجے بھی سمجھ نہیں آئی ذاکرین او انسا ذاکرین او انسا مذکر تے مؤنث نو اللہ نے کٹھیاں رکھیا ہے تے میرا دل کردا ہے میں قرآن دا ایک ہور تھانوں مقام سناواں اللہ فرماندے نے ان المسلمین والمسلمات ایتھے بھی بیبیاں دے بندیاں دا تذکرہ کٹھا ہی ہے ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات قرآن ان المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات والقانتین والقانتات والصادقین والصادقات والصابرین والصابرات والخاشعین والخاشعات والمتصدقین والمتصدقات والصائمین والصائمات والحافظین فروجہم والحافظات والذاکرین اللہ کثیرا والذاکرات اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما ترجمہ سن لو ان المسلمین والمسلمات مسلمان مرد تے مسلمان بیبیاں والمؤمنین والمؤمنات مومن مرد تے مومنات عورتاں والقانتین والقانتات اللہ دے فرما بردار مرد تے بیبیاں فرمایا والصادقین والصادقات سچ بولن والے مرد تے سچ بولن والیاں بیبیاں والصابرین والصابرات فرمایا صبر کرن والے مرد تے صبر کرن والیاں بیبیاں والخاشعین والخاشعات اللہ کو لو ڈرن والے مرد تے بیبیاں والمتصدقین والمتصدقات صدقہ کرن والے مرد تے صدقہ کرن والیاں بیبیاں والصائمین والصائمات روزہ رکھن والے مرد تے روزہ رکھن والیاں بیبیاں والحافظین فروجہم والحافظات اپنے جسماں دی حفاظت کرن والے مرد تے بیبیاں والذاکرین اللہ کثیرا والذاکرات اللہ دا بہت زیادہ ذکر کرن والے مرد تے بیبیاں اللہ انہاں واسطے انعام کی ہے اعد اللہ لہم مغفرتا واجرا عظیما دیکھ لو یہ سارے صدقہ کرنا بھی نیکی ہے سچ بولنا نیکی ہے اللہ دی فرما برداری کرنا نیکی ہے مومن ہونا نیکی ہے صبر کرنا نیکی ہے روزے رکھنا ساریاں نیکیاں دا تذکرہ کیتا ہے تے میرا دل کردا ہے میں تینوں قرآن دا ایک اور مقام سناواں تے اللہ اپنے نیک بندیاں دا تذکرہ کیویں کردے نے اللہ فرماندے نے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا سمجھو ہون ٹیشن دے میں چڑھ لگا کیوں بھائی عمران وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا
والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما انها ساءت مستقرا ومقاما والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذین لا يدعون مع اللہ الہا آخر ولا يقتلون النفس التي حرم الله الا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين وجعلنا للمتقين إماما اللہ جنہ قرآن تیرا مٹھا ہے جس نبی تے چٹھی اتاری آؤ دے روزے تے کروڑا رہا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا جیڑے میرے بندے نے او زمین تے چل دے دکھان دے ہی نہیں یہ تھے ان پیران چ گھنگرو نے گال چ ٹال نے بول دے نہیں ہتھاں چ گجرے نے ناک چ کوکا ہے کنا چ والیاں نے بولو اس رہی ہے لکوں لالے ادھا ولی پورا لالے پورا ہی ولی یہ ٹل کھڑکاندہ جا رہے ہیں 30 چک دیاں مجھاں دے کلے پٹاندہ جا رہے ہیں لوکاں دے بال ڈراندہ جا رہے ہیں ولی ہے کہ ٹیرا چھٹے ہیں اسی نہیں مان دے جنہوں قرآن ولی نہیں مانتا اہل حدیث بھی انہوں ولی مانتا ولی دی جتی دی خاک میری آنکھاں دا سرم ہے تے ولی دی جتی میرے سر دی پاک ہے لیکن جدی رجسٹریشن قرآن کرے رحمان کرے میں انہوں ولی ماننا ایرے گیرے نتھو کھیرے نو میں ولی نہیں مانتا فوٹ پاس دے پہ آئے کتا موتری جا رہے ہیں آندھا بھی پہنچے ہے میں کدھر جہنم نہیں پہنچے وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا ایک ایک لفظ آج ذہن دی تختی تے منقش کر کے لائے میرے یار جدوں ٹر دینے جی میں پہاڑ تو بندہ نیچے اتر دے ہر قدم نپ نپ کے رکھ دے تے تیان قدمہ چن دے میرے یڑے یار نے وہ ٹر دے کسے نو دکھان دے ہی نہیں تے اگلی آیت کی ہے وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا جیڑے میرے یار نے او جاہلانہ مخاطب آپ نہیں ہوندے جدو انہاں نہ کوئی جاہل مخاطب ہوندے آندے نے قَالُوا سَلَامًا وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا میرے بندیاں دیاں راتاں قبراں تے دھوئیں دکھا کے نہیں لنگ دیاں پنگا کوٹ کے نہیں لنگ دیاں شراب پی کے نہیں لنگ دیاں زناکاری دے اڈیاں تے نہیں لنگ دیاں لوکاں دے پٹھے چوری وڈ کے نہیں لنگ دیاں لوکاں دے ڈنگر کھول کے
نہیں لنگدیاں انہاں دیاں راتاں قبراں تے دھوئیں دکھا کے نہیں لنگدیاں بلکہ کتھے لنگدیاں نے والذین یبیتون لربہم سجدا وقیاما انہاں دیاں راتاں لنگدیاں نے سجدے کر کر کے تے رکوع کر کر خدائی ستی ہوندی ہے تتجافا جنوبہم قرآن دیاں آیتاں حاجی صاحب لڑیاں بن بن کے آن رہی تتجافا جنوبہم عن المضاجع یدعون ربہم خوفا وطمعا ومما رزقناہم ينفقون پچھلی رات ہوندی ہے نرم گرم بستر چھڑ دیندے نے تے اللہ دے نال او دی محبت دا کھو جو لیندے نے تے کی آندے نے الذین یقولون ربنا آمنا فاغفر لنا ذنوبنا وقنا عذاب النار الصابرین والصادقین والقانتین والمنفقین والمستغفرین بالاسحار ترجمہ کی ہے واہ لذتی رات کھلونے دی ہاتھ بن کے کئی دی ہونے دی پیارے رب دے اگے رونے دی واہ صدقے اس روانے نو ربا دے دیدار دیوانے نو پا دے خیر ملنگ مستانے نو واہ لذتی رات قیام اندر نشے واوانی پاک جام اندر اٹھ پی کے ویخ قیام اندر تینو لنگ گئی رات اتانے نو واہ لذتی رات گریا زاری دی وچ نفلا رات گزاری دی واہ نیندر اس خماری دی اگ لاواں میں لیف سرانے نو اور چھڈ منجی نہ نیند پیاری کر فجر لے چھڑ دیا اگر منجی بول دے نہیں فجر باج بات پڑھو گے بیہ دیا جائے اللہ سویرے جمعہ نہ ہوندہ دے میں فجر پڑھا کے ٹور جاندہ ہے ڈاکٹا مسئلہ چھڑ منجی نہ نیند پیاری کر اٹھ مسلے تے سواری کر ڈگ سجدے گریا زاری کر او در رو رو عرش ہلا دے تو اور جیڑی آنکھ جگراتے کٹ دی نہیں وچ سجدے اتھرو سٹ دی نہیں جتھوں روکیاں اوتھوں ہٹ دی نہیں تتا سرم چویس وچ لگا دے تو والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما جیڑے میرے یار نے وہ جہنم کو لو پناہ مانگ دینے آندے نے اللہ جہنم کو لو بچا لیں عذاب جہنم نو ساڑے تو پھیر لے اگے آندے نے اللہ بڑی بری جگہ ٹھہرن دی والذین یقولون والذین اذا انفقوا لم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما جیڑے میرے یار نے نا وہ ٹھوٹے پھڑ کے جمعے راتاں کٹھیاں نہیں کر دے کولا پھڑیا تے ٹھیانی ٹھیانی مانگ دے پھر دے منگن پنن والا ولی نہیں اللہ دے راج خرچ کرنا بھی نیکی ہے نیک عمل ہے جہنم کو لو پناہ منگنا بھی نیک عمل ہے سجدے رکوع کرنا بھی نیک عمل ہے اتھے کی میں کیا سی من عمل صالحا
من ذاکرین او انسا. یہ تھے ان میں ایک حدیث صحیح بخاری دی لگا سنا. آقا فرماندے نے چل بہتے نفل پڑھن جو گا رہی نا تے 2 نفل ہی پڑھ لیا. پچھلی راتی اٹھ کے نا 2 نفل تے 2 نفلان کوئی یہ نہیں کہ ادھا قرآن پڑھ یا کوئی پارا پڑھ. آقا فرماندے نے 11 آیتاں پڑھ لے. تو کہنا 11 آیتاں دے حافظ صاحب نو آؤندیاں ہی نہیں, قاری صاحب آؤندیاں نہیں, اور فلک ناس تے آؤندی جگہ نہیں. اللہ نے 2 نفلاں چ قرآن دیاں 11 آیتاں پڑھ لے. پہلی رکعت دے اندر فلک پڑھ لے, دوجی چ ناس پڑھ لے, 2 نفل پڑھ لے. اینو روٹین بنا لے, 2 ہی پڑھی جا. قیامت دا دن ہوئے گا جدوں میری عدالت چاہے گا میں تینو تہجد گزارا چو اٹھاواں گا, غافلا چو نہیں اٹھاواں گا. غافلا چو نہیں اٹھاواں گا, تہجد گزارا چو اٹھاواں گا. پر تو کچھ کرنا والا بنتے صحیح, بول دے نہیں. کرو پڑھو گے. ایک حدیث اور سن لو. اس حدیث دے راوی نے حضرت عمر بن حبشہ رضی اللہ عنہ. یہ نبی دا وہ صحابی ہے جنہیں 80 سال دی عمر سے اسلام قبول کیتا ہے اور 120 سال دی عمر ہے جدو حدیث بیان کر رہے ہیں. تے پوری زندگی نبی دے سجے کھبے ہی رہا ہے. اللہ رسول اے نیکی کریے کی فائدہ ہے, اے عمل کریے کی فائدہ ہے, اے نیکی کریے کی فائدہ ہے. تے ہی دن رات مولوی نے پوچھنے ہیں مولوی جی کو ایسا وظیفہ دسو جدنا مال وج جائے, جدنا میں 1 لاکھ دا مالک 2 لاکھ دا ہو جائے. بولتے نہیں. لیکن صحابہ دا ویکھو شوق تے ذوق. اللہ رسول اے نیکی کریے. ایک دن آندے نے اللہ رسول ہے جڑا وضو کرنے ہے ادا بھی کوئی فائدہ ہے؟ ٹھنڈے پانی نہ فرمایا ہاں فائدہ ہے. جدو بندہ بسم اللہ پڑھ کے وضو شروع کر دے, جتھے جتھے وضو دا پانی لگ دے اللہ نازاواں دے گناہاں نو معاف کر دیندے نے. اللہ اللہ حق اللہ. تے جتھوں تک وضو دا پانی لگے گا اللہ جنت دے اندر اتھوں تک سونے دے کنگن پہنا دیں گے. حضرت ابو ہریرہ نے جدو حدیث سنی تے کرتا لا کے وضو کر دے, اے کندھیاں تک بازو تو دہن گوڈیاں تک لتاں. پوچھا ابو ہریرہ یہ انیاں لمیاں چوڑیاں لتاں؟ کہنے لگے جنت چ کنگن نہیں پانے. تے جدو سخت سردی ہوندی ہے نا پانی ٹھنڈا ہوندا, کئیاں ساڈے بابیاں دے گٹے بھی نہ پچھوں سکے پونیاں بھی سکے. وضو صحیح طرح کریا کرے. وضو تو بعد جڑا بندہ 2 نفل پڑھ لیندا ہے, ادھر میرے وال ویکھو 2 نفل پڑھدا ہے, آقا فرماندے نے اللہ انہاں نو گناہاں تو ایویں پاک کر دیندا ہے جویں ماں دے پیٹ چوں ہنے ہی پیدا ہویا. یہ کوئی چھوٹا اجر نہیں جے. ایتھوں بندہ حج کرن واسطے جائے, پیسے کنے لگدے نے ہن 5-6 لاکھ تو تھلے حج ہی نہیں ہوندا. پھر اتنے جا کے حج کرن دے نال حج جنہ کیتا انہوں نے پوچھو حج کر کے بندے دا اپنا بھی حج نہیں رہی. اسلام دے ارکان چو مشکل ترین کام حج ہے. تے پھر میدان عرفات جدو پہنچدا جی اس تو اللہ جھان کے آندے نے تینوں گناہاں چوں پاک کر چڑھیا جویں ماں دے پیٹ چوں اج پیدا ہویا. تے ایتھے وضو کر کے 2 نفل پڑھو نا خشوع خضوع نہ, تے اللہ آندے نے تینوں گناہاں چوں پاک کر چڑھیا جویں ماں دے پیٹ چوں ہنے ہی جمیا. حضرت ابو امامہ حدیث سن رہے ہیں رضی اللہ تعالی. وہ پتہ کیا آندے نے انظر ما تقول فی مقام واحد یوتا حاضر رجل. وہ ایک دفعہ وضو کر کے 2 نفل پڑھیے اتنا ثواب ہے. ایک گل نبی پاک کو اپنے کنا نہ سنیا کہ بڑھاپے دی وجہ تو کوئی کری جان دے ہیں. تے ہن صحابی کی آندا ہے لقد کبرت سنی ورق عظمی واقترب اجلی. یہ نہ سمجھ کے ہڈیاں دی مکھ ختم ہو گئی تے میں موت دے قریب پہنچ گیا, بڑھا ہو گیا تے میں معاذ اللہ حدیث کولوں بیان پیا کر. نہیں, لو لم اسمع من رسول اللہ صلی اللہ علیہ وسلم مرتن او مرتین او سلاسن حتی 10 مراتین. جگہ دے پیر کو حدیث 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ نہیں بلکہ اپنے کنانا میں 7 مرتبہ سنی ہے. جیڑا وضو کر کے خشوع خضوع نہ 2 نفل پڑھدا ہے اللہ انہوں گناہاں چوں پاک کر دیندا جویں ماں دے پیٹ چوں. اے مسلم دی روایت ہے. ہن بخاری دی سن لو, جیڑا وضو دے 2 نفل پڑھدا ہے غفر لہ ما تقدم من ذنبہ, اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندے نے. حدیث نمبر 3, جیڑا وضو دے 2 نفل پڑھدا ہے واجبت لہ الجنہ, اس بندے تے جنت واجب ہو جاندی ہے. حدیث نمبر 4, جیڑا وضو
وضو دے 2 نفل پڑھدا ہے سلام پھیر کے آندا ہے استغفر اللہ اتوں آواز آندی ہے غفر اللہ بلال دیاں جتیاں دا کھڑاک سنیا سی نا نبی علیہ السلام نے آقا فرما دینا بلال تیرے قدمہ دی آہڑ جنت جو سن کے کی کرنا ہے سونے جدوں وضو کرنا ادو ہی 2 نفل پڑھنا پڑھو گے تو ہی بھی کہ نہیں فجر دی اذان تو بعد نہیں پڑھنے اذان تو بعد صرف سنتا پڑھنی ہے اذان تو پہلے پڑھ لو وضو دے 2 نفل بڑا اچا اور سچا عمل ہے من عمل صالحا من ذکرن او انثى اوتھے کی کیا سی والذین اذا انفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما والذین لا يدعون مع الله الها آخر فإلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى أثاما جڑے میرے نے او اللہ دی ذات نہ شرک کر دے ہی نہیں بولو تے جڑے رب دے ولی نے او قاتل ہوندے بولو او زانی ہوندے وہ بدکار وہ یہ نہیں کر ایتھوں ملنگنی کڈی اگلے دربار تے ویچ چھڑی انہیں اتھوں کڈی اگے ویچ چھڑی آندہ بھی کرامت ہی ہے ایک ہی ہے ایک کرامت ہی ہے سبحان کیسی کرامت جیڑے ولی نے او زانی نہیں شرابی بولو بھنگ تے چرس پین والا ولی اللہ دے میرے یار نہیں ہے نیک عمل نہیں ایک آدھے نیک عمل نے نیک عمل ہوئی نے والذین لا یشہدون الزور ہائے ہائے والذین لا یشہدون الزور جڑے میرے نے جھوٹیاں گواہیاں دیندے ہی نہیں والذین اذا ذکروا بآیات ربهم لم یخروا علیہا صما وعمیانا میرا دل کرتا ہے قرآن دا ملدا جلدا مقام دینا ہور سنا دیں فرمایا قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون والذین هم لفروجهم حافظون الا علی ازواجهم او ما ملکت ایمانهم فإنهم غیر ملومین فمن ابتغى وراء ذلك فأولئك هم العادون والذين هم لأماناتهم وعهدهم راعون والذين هم على صلواتهم يحافظون أولئك هم الوارثون الذين يرثون الفردوس هم فيها خالدون رات مک جائے قرآن نہ مکے ساری صاحب فرمایا جڑے میرے نے فلا پا گئے مومن مومن کون نے جڑے نمازہ چ خشوع خضوع کر دے نے جڑے لغوی ہاتھ لچر گلاں تو پرہیز کر دے نے جڑے اللہ دے راہ چ خرچ کر دے نے منگن پن دے نہیں جمعراتاں کٹھیاں نہیں کر دے بلکہ اللہ دے راہ چ دیندے نے تے جڑے اپنے جسماں دی حفاظت کر دے نے اے میرے یار نے تے میں انہاں دا یار نبی دے صحابہ کہہ دو رضوان اللہ علیہم اجمعین انہاں یمن چو ایک بی بی گرفتار کر کے لیا وہ بی بی دا نام کی یہ صفاہا یہ ادی دی پہنے تے حاتم تائی دی بیٹی ہے
جدو گرفتار کر کے آندی نا تے نبی دے سامنے لیا کے پیش کی تھی تے ایدہ سر ننگا سی تے جگہ میں پیر دے سامنے آؤں دی ہے تے میرے پیغمبر نے اپنی کمبل پاک مزمل چادرے دے سر تے دے دی تھی اینو پیر آندے جی دنیا دے سارے پیر سر پیڑی نے ہر روز کہے نہ کہے پیر نو بیبیاں کو چھتر پہن دے بول دے رہی وہ بولو دے صحیح کیا لیکن وابیاں نے جنہوں پیر منے ہیں اے دے ورگا با شرم با حیا پیر کائنات ہے ہی کوئی اماں جی عائشہ فرماندیاں نے رضی اللہ تعالی عنہ کہ عرب دیاں کواریاں عورتاں چ نہ حیا نہیں سی جنہ حیا اللہ نے میرے محمد نو عطا کیتا بیبیاں مسئلہ پوچھن واسطے آندی ہیں تے درمیان چ پردہ سی میرے حجرے چ آقا فرما دے میریو بیٹیو اگر میں روحانی باپ نبی تھوڑا میرے کو بھی مسئلہ پوچھو پردے تو پیچھے پوچھیا جی ایک بی بی آئی اسلام قبول کرنے واسطے انہیں سمجھا بیعت ہاتھ دے اتے ہاتھ رکھ کے کری پردے تو تھلے ہوندی ہاتھ اگے کی اے انگلہ ہی اس بی بی دیاں پردے تو اگے ہوئیاں نبی نے اپنی آنکھاں نو بند کر لیا تو پھر اس بی بی نو نہیں کیا ہاتھ پیچھے کر لیا اماں جی عائشہ نو کیا عائشہ اس عورت نو کیا اپنا ہاتھ پیچھے کر لے محمد کسے غیر محرم عورت دیاں انگلہ بھی نہیں دیکھنا چاہتا آسا تو انہوں اپنا پیر اتنا با شرم با حیا جدی حیا دا ذکر عرش تے رب بہ کے کر نبی علیہ السلام بہرحال ایک علیحدہ ٹاپک ہے دوسرے پاسے نہ چلا جاواں نبی علیہ السلام نے نا یہ سر تے جدو اپنی پاک چادر دیتی نا تے صحابہ کہنے لگے اللہ رسول ہے عیسائی دی بیٹی ہے تے عیسائی دی بہن ہے تے تسی اب پاک چادر جدا قرآن چ ذکر ہے سر دے اوتے دے دیتی ہے آقا فرماندے نے بیٹی عیسائی دی ہوئے بیٹی یہودی دی ہوئے بیٹی مجوسی دی ہوئے بیٹی کہ ہندو دی ہوئے مسلمان دی ساریاں دیا عزتہ محمد دی عدالت چ سانجی ہے اینو جدو مسجد نبوی چ قید کیتا نا نبی علیہ السلام نے خیمہ لا کے نا تینوں قید کر دیتا انہیں ہن مسجد نبوی دا ماحول ویکھیا بلال دی اذان سنی تے محبوب دی زبان چو قرآن سنی پتا جی بلال دی اذان دا تے رب بھی بڑا عاشق ہے در الصحابہ امام شوکانی دی عربی چ کتاب ہے فضائل بلال دا باب بنے ہیں حضرت عبداللہ بن عمر سے حدیث دے راوی رضی اللہ تعالیٰ عنہ آندھے نے بلال تینو مبارک ہوئے بھئی عبداللہ کا دیاں مبارکاں دینا فرمایا عبداللہ بن عمر آندھے نے جگاں دے پیر نے فرمایا بلال قیامت نو جس اوٹنی تے بہ کے آئے گا او دے قدم سونے دے ہونگے مہار جڑی ہے سرخ یاقوت دی ہوئے گی تے پیچھے بانگیاں دیاں لانا لگیاں ہونگی سید المؤذنین میرا بلال تے اللہ دی عدالت جو بلال ہے رب کہن گے نبی دے اب بانگیا آج جو اذان سنا دے میرے کول کھلو کے جڑی اذان مدینے چ کہندا رہے ہیں میدان محشر ہوئے گا اللہ دا عرش ہوئے گا بلال دی اذان ہوئے گی پورا جہان سنے گا سبحان اللہ کہ وہ اذان بلال دی جڑی ہے نا وہ الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ تو شروع نہیں ہوندی اللہ اکبر تو شروع ہوندی ایک دن بلال آدھے نے میں سب تو پہلو جنت سے جانا ہے صحابہ کہنے لگے نبیاں تو بھی پہلے اے نبیاں تو بھی پہلے بلال اپنے نبی تو بھی پہلے ہے اپنے نبی تو بھی پہلے فرمایا نبی نے پہلے جانا ہے بلال نبی پاک نے پہلے جانا نہیں میں پہلے جانا اللہ رسول بلال کی کہنے ہے کہ میں پہلو جانا ہے تو بعد جانا ہے کیوں بلال گل کہی ہے جی کہی ہے فرمایا کیوں میں پہلے جانا ہے نہیں اللہ رسول میں تھوڑے تو بھی پہلو جانا ہے فرمایا بلال ہو کہ میں سونے آپ ہی فرماندے ہو کہ جس اوٹنی تے بہ کے میں جنت چ جانا ہے وہ دی مہار میرے بلال دے ہاتھ وچ ہوئے گی تے مہار والا پہلو ہی جائے گا وہ بولتے نہیں اس واسطے میں پہلے ہی جانا ہے نا
صدقتا یا بلال، بلال تو سچ کہنا ہے۔ اس بی بی نے بلال دی اذان سنی ہے، جگہ دے پیر دی زبان چو قرآن سنیا ہے، صحابہ دیاں نمازاں ویکھیاں، کلمہ پڑھ کے مسلمان ہو گئی۔ آندھی ہے محبوب جی منو تسی شام تے اندر میرے پائی عدی دے کول پہنچا دیو، وہ ڈردا لکدا چھپدا جنگل چ جا کے انہیں ڈیرے لا لینے تے میں جا کے انہوں دسنی ہاں کتھے لکدا تے چھپدا پھرنا ہے۔ اللہ نے کائنات دے سارے سکون کٹھے کر کے محمد دے قدمہ چی رکھ دیتے ہیں۔ آقا فرما دے ادھروں بی بی کو قافلہ آئے گا ادھر بھیج دیں گے، نہیں نہیں اللہ رسول قافلہ نہیں، جنہ صحابہ نے یمن جو آندا وہی چھڈ کے ہوں گے۔ جدو جنگل دے قریب پہنچے نا، ادی نے دوروں ویکھیا جڑی اونٹنی تے سوارے تے میری ماں جمی کو بہن صفاہ ہی لگدی ہے، اگوں وانڈی آوندا بہن نو اتاردا سینے نہ لاندا آندا بہنا گلے شکوے بات چ نے، پر ایک گل دس دے اینے دن مدینے رہ کے آئی ہیں تیریاں عزتاں وی بچیاں نے کہ نہیں، ایڈے ایڈے جوانانہ سفر کر کے آئی ہیں تیریاں عزتاں وی بچیاں نے کہ نہیں، اے جنگلاں چوں گزرتے آئے نے کوئی شہر تے قصبہ نہیں سی۔ بہن کی آندی ہے وے ویرا او عزتاں تے تیرے گھر دی چار دیواری چ نہیں ملیاں جیڑیاں عزتاں میں محمد دیاں جتیاں چوں پا کے آئی ہیں۔ او حیا تے میں تیریاں اکھاں چ نہیں ویکھیا جڑا حیا میں محمد دے یاراں دیاں اکھاں چ ویکھیا۔ آندی کی ہے آندی ہے سن وے ویرا اے جیڑے وانگ فقیراں نال میرے نی آئے، پیری چپلیاں کھجی والیاں تے ٹاٹ گلاں وچ پائے، بوریاں دیاں لک چادراں ولیاں تے ڈبا نو دے کے اڑنگے، ادی پنی تک چادراں لٹکن تے گٹے دسن پہ ننگے۔ ادھر میرے وال ویکھو بیڑیاں دے تھا کنڈے ٹنگے تے ہاتھ وچ پکڑے آسے، ہولی ہولی قدم زمین تے نہیں رکھ دے نہیں ویندے آسے پاسے، سر تے اوپیاں جڑیاں ہویاں تے پرزے پرزے لیراں، او چہرے چن بدر جا چمکن پر حالت وانگ فقیراں، متھیاں وچ محراب نشانی تے داڑیاں سینے کجل، منہ ذکر خدا دا بولن نہ اکن نہ رجل، یہ لے گے سی منو لے آئے نی منو اے ایڈے نی بولے والے، آنکھ چا اے نانیوں تکیا اے ایڈے نی کرما والے، وے ویرا تو کی اینا دیاں صفتاں سننا ہے ویکھ اینا دا چالا، ویکھن والی اکو پیر اینا دا جدا نام محمد آلہ، من عمل صالحا من ذکر او انثى وهو مؤمن فاولئک يدخلون الجنة يرزقون فيها بغیر حساب۔ قرآن دا ایک اور مقام سنا والسابقون السابقون اولئک المقربون فی جنات النعیم سلۃ من الاولین وقلیل من الآخرین
अला सुरुर मौजूना मुत्तकीन अलैहा मुतकाबिलीन यतूफु अलैहिम विल्दानुन मुखल्लदून बिअकवाबिन व अबारीक व कासिम मिन मईन ला युसद्दऊन अन्हा व ला युनज़फून व फाकिहतिन मिम्मा यतखय्यरून व लहम तयरिन मिम्मा यश्तहून व हूरुन ईन का अमसालिल लुअलुइल मकनून जज़ाअम बिमा कानू यामलून। अल्लाह सानू सारियां नू जन्नत च अपने नबी दा साथ नसीब फरमा। साबिकून सबकत ले जान वाले नेकियां च अगे बढ़ने वाले सबकत ले। अम्मा जी आयशा फरमाती है अल्लाह रसूल ने ना मेरी गोद च सिर रखिया हुंदा ते मैं वालां दे विच ना इस तरह हाथ फेरदी ते उधरों अजान दी आवाज आउंदी ना अल्लाहु अकबर। आका एवें मेरी गोद च उठदे जिवें आयशा नूं नबी पाक जानदे ही नहीं, जिवें जानदे ही नहीं। हुण अजान हुंदी है मसीतां साडियां वेलियां। अल्लाह ने नेक अमल करके आओगे ना ते जन्नत च नेमतां देंगा ते सोने दियां तारां दे उणे होए पलंग भी देंगा। इत्थे लकड़ी दा पलंग बनाओ तो 2.5 लाख लग जांदा ते फिर फल भी देंगा। फल उन्हें जेड़े तेरी अख ने वेखे नहीं, कन्ना ने सुने नहीं, जबान ने चखे नहीं, ते फिर हूरां भी रोस्ट होए परिंदियां दा गोश्त भी देंगा। चौधरी साहब ऐसा ना बटेर तितर मुर्गा भी रोस्ट हो के ना प्लेट च पै के इत्थे आएगी तो उहदे चों आवाज आएगी जनतिया खांदा क्यों नहीं, तू इत्थे दुनिया दी बिस्ती मोरी नूं रोंदा फिरना। बोलदे नहीं उत्थे डांगा खांदे ही वड़दे ने, डांगा खांदे ही निकलदे। ਉਹ मैं कहा जन्नत का एक दरवाजा नहीं होना, जन्नत के 8 दरवाजे ने ते पहला दरवाजा जन्नत का एडा चौड़ा होना है। आका फरमाते ने मक्के तो बसरा जिन्ना चौड़ा है ते 1350 किलोमीटर बनता जी सफर। यानी जन्नत का पहला दरवाजा 1350 किलोमीटर चौड़ा होना है ते जिन्ना दाखिल होना है उन्होंने कद 6 फुट 7 फुट नहीं होने, 90 फुट कद बाबे आदम का 90 फुट सी, यानी 60 हाथ ते 90 फुट कद बाबे आदम का 90 फुट। जवानी नबी ईसा दी 33 साल, हुसन नबी यूसुफ दा, आवाज नबी दाऊद दी, सबर नबी अयूब दा, बोली आमीना दे लाल दी। कुरान फिर याद आ गया वल्लज़ीना सबरू इब्तिगा वजहि रब्बिहिम वअक़ामुस्सलाता वअनफ़क़ू मिम्मा रज़क़नाहुम सिर्रन व अलानियतन वयदरऊन बिल हसनतिस्सय्यिआ उलाइका लहुम उक़बद्दार जन्नातु अदनी यदखुलूनहा व मन सलह मिन आबाइहिम व अज़वाजिहिम व ज़ुर्रियातिहिम वल मलाइकतु यदखुलून अलैहिम मिन कुल्ली बाब सलामुन अलैकुम बिमा सबरतुम। अल्लाह ने सबर करने वाले, नमाजा पढ़ने वाले, अल्लाह दे राज दिन रात खर्च करने वाले जाहिद मुशीदा क़यामत लाउणगे ना, इन्हां जन्नत के 8 दरवाज़ियां चों मैं दाखिल करांगा। वल मलाइकतु यदखुलूना अलैहिम मिन कुल्ली बाब, जन्नत के 8 दरवाजे फरिश्ते खड़े तो कहणगे सलामुन अलैकुम। पाक बदन जाके तो फरिश्ते खलोते ने आंदे ने डांगुन अलैकुम। डांगा खांदे ही वड़दे ने, डांगा खांदे ही निकलते ने। मैं कहा जी जन्नत है उत्थे डांगा नहीं, जिथे डांगा रहे हो जन्नत नहीं। जे डांगा खान वास्ते नमाज़ां पढ़नियां फिर रहन दिओ। जन्नत केड़ी है? विच जन्नतां दे अजब नज़ारे होणगे, उत्थे रहमतां दे चलदे फवारे होणगे, वदो वद नेमतां ते लहरां बहरां होणियां,
پانی شراب شاید دودھ دیاں نہراں ہونیاں موجاں لیندے اوتھے رب دے اے پیارے ہون گے یہ توہاں نہیں لینیاں تے لینیاں کنے نے جنتی کھاندے ون تے سونے پھل ہونگے سونے چاندی دیاں اٹان دے محل ہونگے کستوری نال لگے وچ گارے ہونگے ایک اٹ چاندی دی ایک اٹ سونے دی مٹی امبر دی گارا کستوری دا خطاب ہوتے بھی یوسف پسروری اللہ اکبر کبیرہ اللہ جنہیں انتی تی چک دی مسیح چاہے سن ایتے جنت بھی سامنے بانا کہ اللہ دنے نحن اولیاؤکم فی الحیات الدنیا وفی الآخرہ ولکم فیہا ما تشتہی انفسکم ولکم فیہا ما تدعون نزولا من غفور رہی اللہ نے جو میں چاہنا نا وہ تو دنیا دے کر کے وخا میری جنت جو تو چاہیں گا میں تینوں عطا کر دیا ایتھے میری چاہت جنت تیری چاہت تو اتھے میرا مہمان نہیں ہونا مہمان ہونا ہے میں رب نے تیرا میزبان ہونا ہے پھر کی دیاں گا پجی ہوئی مچھی دی مہمانی ہوئے گی صدا رہن والی اتھے جوانی ہوئے گی ذائقے مچھی دے لذیذ تے کرارے ہونگے وچ جنتاں دے عجب نظارے ہونگے کڈا سونا سما اوپر بہار ہوئے گا جدو سونے اللہ دا دیدار ہوئے گا ویندے رب نو پہ اتھے اے سارے ہونگے انشاءاللہ اللہ تعالیٰ عمل دی توفیق دے وآخر دعوانا الحمدللہ رب العالمین والمتقین والصلاة والسلام علی عبادہ المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہم اشف مرضانا مرضى المسلمین والمسلمات والمؤمنین والمؤمنات عذب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء اللہ یغادر سقما اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما میرے اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بچے ماما بہنا بیٹیاں اللہ سب دانا قبول فرما اللہ ساڑھے کاری عارف صاحب دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہ جتھے مرد مجاہد لیٹے اللہ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما اللہ اس مسجد نو انہا واسطے ذریعے نجات بنا اللہ چودھری عاشق جٹ صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما اللہ جنہیں میرے دوست احباب بزرگ بچے آئے اللہ تیریاں بندیاں آئیاں اللہ انہا ساریاں نو دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما اللہ قبر حشر دیاں سختیاں کلو محفوظ فرما میرے اللہ اس مجمع کوئی بے اولاد نورین اولاد نصیب فرما اللہ جڑے بے نماز نے اللہ نمازی بنا اللہ ساڑھے حاجی راشد صاحب دے پائی اور انہاں دے باپ دی قبر نو جنت دا بغیچہ بنا اللہ جنہ جنہ دے والدین دنیا تو چلے گئے میرے سمیت اللہ انہاں دیاں قبرہ تے کروڑا رحمتہ نازل فرما اللہ جنہیں ساڑھے عزیز و اقارب اسپتالہ کرہنج بیمار نے اللہ شفاوہ عطا فرما میرے اللہ جتنے مسلمان بے نماز نے اللہ نمازی بنا اللہ جدے اس پروگرام نو ساڑھے سارے دی کامیابی اور کامرانی دا سبب اور ذریعہ بنا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم اللہ جنہاں نو اولاداں دتیاں نی نیک بنا اللہ جڑے بے اولاد نے نیک اولاد دے ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین مدثر اسلامک سینٹر عبداللہ اسلامک سینٹر تشریف لے آئے نے انہاں کو تھانو آج دا خطاب